اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، اگر کوئی حضرت انسان کوئی اللہ دا عبد مثلا بواسیر جیسی موذی مرض دا شکار ہے یا کمر دا بہت زیادہ درد راندہ کمر دی تکلیف راندی سی، اور تیسرا او مردانہ کمزوری محسوس کریں دے اور مردانہ قوت کو بڑھاونا چاہتا ہے، تو ان دے علاج آئمہ ہدا علیہم السلام نے کچھ جانوراں اور پرندیاں دے گوشت کو قرار فرمائے۔ بس اگر کوئی انسان دیکھو کوئی بندہ خدا حضرت انسان دیکھو کمر دے درد وچ مشغول ہے، مردانہ قوت کو بڑھانا چاہتا ہے، اور تیسرا بواسیر جیسی موذی مرض شکار ہے، تا امام موسیٰ کاظم علیہ السلام ارشاد فرمیندن اگر انہاں ساریاں بیماریاں دا علاج کرنا چاہتا ہے تو او کو چاہیے کالے ہرن دا گوشت استعمال کرے۔ اس کالے ہرن دے گوشت دے استعمال دی وجہ تو بواسیر جیسی بیماری ختم ہو ویسی، کمر ان دی مضبوط ہو ویسی، درد پین جڑی ان دی شکایت ختم ہو ویسی، این گوشت دے ذریعے مردانہ قوت بڑھ ویسی۔ تا اللہ رب العزت ساکوں انہاں غذاواں دی طرف متوجہ ہون دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔